سرکار فرماندے جی جنہ ایک کٹ پر کے پیتا جنہ ایک کٹ جنہ ایک کٹ پر کے پیتا وحدت دے مدلالو علم کلام نہ یاد رہو نے او گزرے کال مکالو دو جہان بلائے دل تھی او خبر نہ رہی آوالو اور رانجے ویچ سمام محمد او چھٹی ہیر جنجالو رانجے ویچ سمام محمد چھٹی ہیر جنجالو شاہ منصور ان الحق کہندا شاہ منصور ان الحق کہندا کیوں نہیں شرمایا تو محرم یار محمد کہندا کون پرایا محرم یار محمد کہندا کون پرایا دودھ وجود تیرے وچ شیریں دودھ وجود تیرے وچ شیریں روغن دار سمانی مرشد لاوے جاگ پرم دی تا جمے دودھ پانی اور اولیاء اللہ کی شان بیان کرتے ہوئے میاں صاحب یوں لکھتے ہیں کنے آواز پوے ہر ویلے کنے آواز پوے ہر ویلے پہلے کون الس تو کالو بلا کو کیندے بھائی او سے ذوقو اے مسیتو وچوں آتش وچوں آتش بارو خاکی وچوں آتش بارو خاکی جس دے حالو خس تو جے ایک نعرہ کرن محمد کہن بہار شکستو جے ہی کیا اے درد دی میں ملک ویرانی کو کا فاندے سبزے سڑ دے او ندیاں رہنا پانی کو کا فاندے سبزے سڑ دے ندیاں رہنا پانی تن تے سو لباس جے پائیے او پیر بنا کنڈ ننگی پیر بنا کنڈ ننگی ایک نظر سونا پیر جے ویکھے 100 حجاں تھی چنگی
شاہ کامل پیر جنا دے ایسے کامل پیر جنا دے ایسے کامل پیر جنا دے امت کرما والی امت کرما والی باغ رہتے او ہر دم ساوے جیون جنا دے مالی باغ رہتے او ہر دم ساوے او جیون جنا دے مالی میں دیوان میرا اس شعر کو مل کر سارے پڑھ لیں میں دیوان میرا مرشد اونچا میں دیوان میرا مرشد اونچا میں دیوان میرا مرشد اونچا اونچیاں دے سنگ لائی میں اونچیاں دے سنگ لائی صدقے جوائے نہ اونچیاں تو جنا نیوے انال نبھائی اور آخری ایک ربائی پیش کر رہا ہوں مرشد کی شان میں ذکی سلطان باؤ رحمۃ اللہ تعالی علیہ لکھتے ہیں